لے بھئی بکریو، اج رج کے کھاوو، میرے جیندے عیش کٹو۔ تہانوں پتہ نہیں گاموں نائی دے جیہڑا نا گھر کھلیاں ہا۔ رج کے کھاؤ، شاباش۔ مینوں کیہڑا مسئلہ، میں جاونا اتھوں مہراں دی رڑی کڈھ لینی ہوئی جا کے۔ دہاڑی منن ہک دی جاونا تے جا کے انہاں آکھسن لدا پٹھیاں دا دے۔ مینوں پٹھیاں دی کیہڑی بھکھ ہے؟ میرے جیندے تسی جیہڑا نا عیش کٹو، گاموں نائی دے بوہے تے تسی کھلوتی ہو، تسی کوئی عام بندے دے بوہے تے کھلی ہو؟ رج کے کھاوو، رج کے۔ ڈھور میرے بھکھے رہ جاون، مینوں کیا گاموں نائی سدنا ہے؟ کھاؤ، کھاؤ۔ آ گاموں آ۔ گاموں اوئے۔ آ ایدوں ماری بتھاڑ چائی آمدا ہے۔ ہووے نہیں تے اینوں ہی کائی نہ کائی ٹاکی اج لینا ہے، کوئی پٹھے شٹھے یا کاشا، ایہدی دہاڑی بناونی ہے۔ تے آمدا وی میں آل پیا ہے۔ ہووے نہیں کائی ٹاکی اینوں لینے آ۔ آ گاموں آ۔ گاموں اوئے۔ جی مہر جی۔ کی حال ہے نو؟ خیریت ہے جی۔ طبیعت صحت ٹھیک ہے؟ بالکل ٹھیک ٹھاک، راضی خیریت ہے مہر جی۔ خیر میں ٹھیک ٹھاک۔ بڑیا تئی تیرے دو ترے واری بندہ گھلیا تے توں آیا ہی نو، بڑیا خیر تاں ہی؟ اصل مہر جی انج کوئی طبیعت خراب ہو گئی آئی، اس وجہ توں میں نہیں ابھی آیا۔ بڑیا کس ویلے تیری طبیعت صحیح وی رہندی ہے بھائی، تے بندے گھلے میں یا تینوں فٹ ہے تے یا توں بے تکیائی کرے نا۔ نہیں، نہیں مہر، فٹ کائی نہیں، میری کوئی طبیعت خراب ہو گئی۔ تیرے نال کدی زیادتی کیتی تاں او گل کر، تینوں پیسے نہیں، نہیں، زیادتی تاں تساں کائی نہیں کیتی، لیکن ہن مجبوریاں ہی سفر کریندیاں ہن۔ میری مہر جی طبیعت خراب۔ روزانہ تیاں دی طبیعت خراب ہوندی تے تیاں مجبوریاں ہوندیاں ہن۔ مڑ ویکھ لو مہر جی، مڑ بندے نوں ہو جاندیاں۔ یا تاں مڑ ہن جواب دے، اسی کوئی ہور بندہ رکھ لیندے۔ نہیں، نہیں، جواب کوئی نہیں مہر جی، تے میں آمساں تہاڈے آل، ٹینشن نہیں لینی۔ ہاں۔ نہیں، مڑ توں رہن دے، جے انج گل ہے تاں بھئی روز اساں تیرے آل ٹرے ہوئے آونا ہوندا تے مڑ توں رہن دے، اسی کوئی ہور کر لینے آں۔ جے مہر جی ایڈے تنگ ہو نا تاں کوئی ہور نائی بنا لو۔ چلو ٹھیک ہے، اسی ہور بنا لینے آں۔ ایڈا وی رولا کوئی نہیں، مینوں اللہ دیسی روزی، میں تہاڈی روزی تے بیٹھا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ہن توں ہور کوئی نہ۔ ہاں، ٹھیک ہے، کوئی ہور بنا لو۔ ویکھیں، مہر آیا تے الٹا جیہڑا نا سر کھا گیا آن کے۔ رعب دیونا، رعب نال کم لینا، اے انج کم ہوندے نا۔ نائیاں کول بندہ کم لوے کسے طریقے نال، میرا پتر بھئی اے کرنا ہے، اے آن کے اتوں سر کھاون لگ گیا۔ ویلا مفت دا مہر، جیہڑے مینوں انا دانے دتے آ نا پچھلے وساکھ چوں، مینوں پتہ ہے، جیہڑے مینوں دیندے رہندے آ۔ ایویں ویلا انا مینوں ہیٹھلی اتلیاں مار کے تے بعد بھجا کڈھدے آ نا۔ مفت دے مہر ہن۔ انہاں مہراں توں بندہ بہوں ذلیل۔ ہک مہینہ انہاں دی شیپ نہ کرے، نہ سکھ بن ونجنا۔ میں ویہنا کھڑ کیہڑا بندہ آمدا انہاں دے نال، تے کیہڑا مہینہ وی گھت کے کوئی وکھاوے، مڑ میرا ناں وی گاموں نہیں۔ یا اے وی پھٹ گیا، اس اج گلاں او سنائیاں جیہڑیاں نہ سناون دیاں۔ ایہدے نال بڑا کار لینے آں۔ آؤ جی۔ کی حال ہے بھائی؟ خیر، ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر، کدھر گیا؟ آ، ایتھے نائی تائیں گیا ہوں۔ اچھا۔ دو واری سنیہا گھلیا، کوئی نہ آیا۔ اخیر آپ توڑ گیا۔ اچھا۔ اس بھائی چار گلاں ہی سنائیاں تے اس آکھیا میں بیمار ہاں، تے مسئلہ ہے۔ میں کہا روز تے اینوں کلاں چ وڑیا پیا ہوندا ہے۔ اونوں آکھیا ہوں دانے نوں لیندا۔ اونوں میں آکھیا، میں کہا اللہ دے بندیا، ساڈے کول دانے نوں لیندا۔ اچھا۔ سان کدے اللہ واسطے دیا ہے، آن کے ساڈیاں شیپاں کریندا۔ اچھا۔ خبردار بھائی، اج توں بعد ساڈے آل کوئی نہ آویں۔ او وی بھائی اک واری ویریا۔ اچھا۔ اس آکھیا میں کوئی نہیں آونا۔ اچھا۔ میں آکھیا اس رنگی تاں چنگی گل کائے نہیں بھائی، توں شالا ساڈے تاں بنے توں ہی نہ ٹپیں، توں تاں ساڈے رڑے کاٹ چھوڑے پٹھیاں دے۔ اگلے آنے لدا کماد دا وڈھ کے وگ، ماڑی تھبی دی تے لدا وڈھ کے وگ، اک گل ہے کرن والی۔ اوہدی بھائی جان گدے تاں نہ ہوئی، گدے تاں نہ لدیند ہویا۔ او لدیند ہویا دو لین گڈیاں کٹھیاں۔ اچھا۔ تے گدے نہ اوہدی ہوئی، او تاں ہوئی 11 22، اے ایں جاندی ہوئی، ایں۔ چلو اگلے دن میں اونوں دیونوں تھبی دے بیٹھا۔ ہاں۔ ہٹ کے میں ہم تاں پورے کیارے ہی سکوٹر بھویاں پیا۔ اچھا۔ اللہ کیتا تے اللہ دے حبیب، اس توں چھٹی ہے جند۔ ہن کی کرنا توں؟ ہن انج کر بھائی، فون رلا کالی نائی نوں۔ اچھا۔ کالی نائی نوں سدینے آں تے اونوں آنے آں بھائی توں ساڈے نال پکی سیپ لا۔ سال پسالی دانے دی ساں۔ سال پسالی لے تاں، تنخواہ لے تاں، اساں جو اونوں رکھنا۔ اچھا۔ اس اے وی نال گل کیتی بھئی میتھوں سوا وی نہ میں کیہڑا تہانوں آن کے دیا تہاڈی شیپاں بنیندا۔ چلو مہر جی، اے کیہڑی گل ہے، ہنے کر لیندے اسی دانے۔ فون کر اونوں۔ نمبر ہے ہی اوندا۔ آئے کوئی نواں نمبر ہے، میرے بلا بال لکھلا ہے۔ آ پہلے گل کر لو نا۔ ہیلو، او کالی نائی ہے؟ کدے ونا ہے؟ اوئے، اوراں آہدیا سکھاں دے مالشی آ، اوراں جا بہہ اتھے تے۔ اوراں لالے دے ڈیرے تے آ۔ جا بہہ، جا بہہ۔ پیادا ہنے آیا۔ انج جان اوئے، ائیں آیا۔ اچھا۔ او تاں انج پڑھدا ہویا جیویں دی فوتگی دی اطلاع پڑھدی اے۔ پتہ نہیں اج کی اے، مارا فون کیتا آ لالے خبر۔ تے میں اچانک مینوں دی ہوراں بلا رکھیا نے، میرے نال انہاں نوں کیہڑا کم ہو سکدا؟ ہاں؟ او گل سن آئی۔ ہاں، کیہڑا ہے؟ اوئے، کدے منہ چائی جانا ہے؟ ہاں، لالے خاور فون کیتا، اس آکھیا جبدی ہور آون دی کر۔ تے دس، تینوں پتہ نہ ہے بھئی، اوہدی سیب میرے آل ہے، او میرے ماہر ہے نا۔ او تیرے کدوں ماہر ہے؟ او میرے ماہر ہے، تینوں پتہ کوئی نہ ہے۔ چھڈ دتا ہے۔ توں پرائے چک چ آن کے، توں میرے چک چ آن کے سیپ لویں۔ او میرے ماہر ہے، میں کرنی ہے سیپاں انہاں دی۔ میں تینوں رکیندا پیا، اس بھینی تے توں نہیں جاونا۔ میں جاونا ہی۔ او بندے ہن بہوں کڑمے جئے۔ جاونا، جاونا، جاونا ہی۔ نہیں، توں کوئی نہیں جاونا۔ میں جاساں، میں انہاں دی کوڑی بلا، ایویں ٹھگی واسطے تاں مریس نہیں وی سہی۔ نہیں، میں ماہراں دے ڈیرے تے جاندا پیا، کمیاں دے ڈیرے تے جاندا پیا۔ اچھا۔ خیر ہی۔ اچھا بھائی، جاون دے کر۔ ہاں، میں کر لینا۔ منہ ویکھ جیویں پکی تے لک پئی ہوندی۔ خیر لا جا بھارا۔ او مینوں جان دو۔ ہاں، کول نہ ہی ہورا بھج وگدا، نہ کوئی گل نہ بات ہوندی نے بلائی دی۔ دی وکھے جے ہورا بھج، مینوں آکڑ کیہڑی گل دی وکھے، مجھے گھسون مار کے منہ پاڑ دیونا۔ گل کریندا ہی میرے ماہراں دے ڈیرے تے جاونے تے۔ السلام علیکم ماہر جی۔ آؤ جی۔ آؤ ماہر جی۔ کی حال ہے؟ اور جناب؟ خیر ہے جی۔ آ پیڑے چال ہے نا، تو پیڑا گھت بہہ۔ اچھا۔ ہاں۔ مڑ گل کریں۔ اے انہاں نال ساری کر لیں۔ مڑ جی وی انہاں نال پھٹ نہ جاوے۔ ایندے نال پیار نال کرنی ایسے۔ عقل موت اس نہ آئی تے کوئی نوں۔ ہاں ماہر جی، کیویں چھڈیا جے؟ آ بلا تتلیا، اک تاں گوڈے دا راہ پیا لینا۔ ہاں، ماہر جی۔ ہیں؟ ہاں جی۔ تے انج اے بھئی اگلے نائی نال ہے، ساڈی کوئی منہ ماری ہو گئی۔ اچھا۔ تے آ ساڈے نال سیپ رکھ پکی۔ اچھا۔ آ کوئی داڑھی شاڑھی تے کوئی وال شال بناونے، ہور کدائیں توں گڈے نہ داڑھی بنواونی ہے؟ نہیں، میں کدائیں اس آکھیا کون کراونا والے۔ اچھا، اچھا، ماہر جی بنا لی تاں گل ہے جی کرن والی، میں 5 منٹ بنا لیندا ہاں۔ پکی گل ہے؟ پکی گل ہے، میں آنا ایہو جہا نائی تینوں کدوں ہی نہ لبھسی۔ ایہہ تے گل مطلب بندہ چنگا ہے۔ ہاں، میں بندہ بننے تے ڈھال لیندا۔ میں دبئی چ گیا ہوں، دبئی چ اڈے۔ اتھے میں شیپاں کریندا رہیا۔ چٹا کوڑا ہی دبئی چھوڑ، اس نوں ایوب چوک ہی ویکھیا ہویا۔ تیری صلاح ہووے تاں بھائیا اینوں ایں رکھ دے۔ ہاں۔ تے جے نہ صلاح ہوئی، او نہ ہووے دمی ہار بران رتی گانی گتی کھلووے۔ نہیں، انج ہے، ہن اج دا تاں گزارا کرنا، اینوں ویہنے آں۔ جے ہویا چنگا۔ بھائیا، پہلے میں اس توں کائی نوں بنواونی، بنواونی ہے توں ہے۔ چلو بھرا، میں نکا، میں پہلے بنوا۔ ایتھوں سدینے آں، کدے گیا چھور؟ آ لٹی اوئے۔ او لٹیا۔ اوئے، اوراں آویں نا۔ ہاں جی۔ او بڑا کائی ڈوراں شوراں دی کیتے کہ کائی نا؟ ہن تاں پٹھے گھتے آن انہاں نوں۔ او شاباش ہے، ایں کنڈ نہیں مارنا، شاباش ہے تیرے جاون والیاں نوں۔ اچھا جی۔ بھئی انج رجا نے ڈور ساڈے جو ہر ڈور دے ڈگاں تے بانڈے ٹنگیندے۔ سن تے اے وی ہول رہندا پیا سی، ہٹ کے آویے تاں ساڈی کائی مجھ یا گاں کوئی کاں نہ چا کے اڈدا جاندا۔ اوئے اوئے، ہن میں گھتے نہیں ماہر جی پٹھے۔ انہاں دے تاں مسواک مار مار کے داندی چٹے ہوئے کھلوتے۔ ہن تاں میں گھت کے گیا۔ ہلا ہن انج کرو، او توں پانی لایا، جو آ کالی نائی آیا بیٹھا ہے، اس توں آ کوئی داڑھیاں بنوا لئیے۔ چلو، میں توں نلکے توں باہر لے منا۔ پورا دھک لیا۔ ہن ماہر جی مینوں دسو، پہلے کیندی رڑی کڈنی ہے؟ شیپ کرنی ہے۔ آئے، اس دی اللہ دا ترکھا تے تیرا، روڈ جانے تے فوڈ جانے۔ میں ماہر جی باہر دے آ پانی مار دیا۔ اے لے پانی ہے۔ مار دیا نا۔ ماہر جی، ایتھے بھوئیں تے آپ سی نا، ایتھے بڑے ساری داڑھی ہے۔ ہن توں اُتے آ نا۔ اوئے، ایتھے بہہ جاؤ نا تسی۔ تے میں ادھر تائیں ڈوراں نوں ہی پھیرا مار لئیں۔ ہاں۔ ہڑ قرآن دئی۔ ایہو ہکو بھرا ای آ، ایہا ہکا لو ای۔ کالی نائی آں، کالی نائی، مینوں ملوک جان دئی۔ او تینوں ملوک جاندا، تینوں سارا جگ جاندا، نال چھ گلاس ہی جاندے نے، واسطہ قرآن دئی آ۔ میں ماہر جی، اگے اسی اگے اوہدے دوئے نائی دے پٹے ہوئے آں، واسطے آ۔ میں اگے ویکھ کدوں کلمہ کدے گئیاں۔ آ باہو جی، باہو۔ میں ادوں پھیرا مار لئیں۔ اوئے، ایں مارے نا موت پوی توں۔ اوئے، اے کالی نائی، اے کالی نائی، میرا علاقے ہی ناں ہے، باہو۔ مار ٹینشن نہ لو، بہہ نا، باہو تو صحیح۔ باہو جا پٹی ونجے۔ پر۔ کول ویسے۔ اے مار کھول کے دے۔ تینوں پتہ نہیں میں کالی نائی آں، کالی نائی آں۔ دبئی وچ کی کریندا رہیا؟ ہاں، پھر جاوے۔ دبئی چ میں بڑیاں شیپاں کیتیاں نی۔ اچھا۔ کیڑا پتہ دبئی چ میرا ناں چلدا ای۔ اچھا، اللہ سر جاوے نا۔ توں مار ٹینشن نہ لو، میں تیرے نال کرے آئی فنائی پٹ دیس۔ آندا تاں پتر کتے ای رل پیا۔ او دور کتے او منکا بنو اے سور آ۔ چلو۔ میں آہندا رہیا بھرا نوں بھئی کھلو رو، کوئی اوئے اج کے نا، اوئے نائیا، اج کے نا۔ ایہدا کھاد کرنا ای کہ ایہدا منکا چھڑکاونا ای؟ او میں کالی نائی آں، کالی نائی۔ کالی نائی ایں کہ نرگس دا پتر ایں جی، چور منجی تے بنھا بنا۔ میں بڑیاں داڑھیاں بنائیندا ہوناں۔ اے تیرا ریچھ مرے۔ گبری نہیں، گبری، اولو۔ اچھا بھائی، آہندا میں بھرا نوں، او تیرا وی ساہ پھٹی والا اے۔ یہ آ لے گیا۔ سدھا، سدھا۔ آ لے گیا۔ ہن تینوں تھوڑا جیہا اُتے نا۔ آ مار کھاوا رو۔ یار، لالا مسعود دا پتہ کری کیہڑا باہر یار۔ داڑھی بنوا، کارٹون دے بچے آ، سدھا با۔ تینوں پتہ نہیں کون اے بیٹھا۔ آ مار کھاوا رو۔ مار تیری داڑھی میں بنا چھوڑی۔ اچھا۔ اے آ ہن تھوڑا پانی شانی لا کے نا، تینوں میں فریش کرنا۔ او بندہ آیا جی۔ ہاں جی۔ او کہندا مہر متولی نہیں؟ ہاں جی۔ اوہدے ڈیرے تے بندے اکٹھے بیٹھے ہن تے ہنے آؤ۔ اندر لالا کی او سندے پئے ہو؟ ہاں جی، ہاں جی۔ او بھائی، او دعا خدا تے نے مہر ولی دے ڈیرے تے جاونا اے۔ او سدیندے کدے ساں انتظار بیٹھے ہوئے۔ اے، انہاں the phone سارے ٹائم the کیتا اے تے میں ادھر اچ گیا۔ ہاں۔ آ کالی نوں بہنا اتھائیں۔ ہاں۔ کالی آ سکوٹر ہی پئی اتھائیں۔ مہر جی۔ آ گل، ہاں، مہر جی گل تاں۔ میرے ڈھور پچھے بھکڑے۔ اوکدا کیوں اے، خیر تاں ای؟ رڑی کاٹ چھوڑی سی میری نپ کے۔ کی نہ کیا یار؟ میں ویکھ ایڈی سوہنی شیپ کیتی، ایدوں وے۔ ہاں، ایدوں بلیڈ مارے۔ ہاں، بلیڈ مارے۔ بلیڈ مارے۔ بلیڈ مارے۔ میری تے او میں کالی نائی آں۔ اچھا، ہن انج کر۔ اچھا، ہن میں تینوں اس توں ڈھیر بنائیساں۔ ایتھے آ سامان ہی پیا سارا، آ سکوٹر ہی پیا ای۔ تے اسی ہو کے ہنے آیا سی۔ مار جی تھبا پٹھیاں نا۔ دو تھبے واڑنے، ہلکا نہ ہو، ہلکا نہ ہو۔ اے پہلی دیوار ہی پٹھے۔ ہاں، بڑا زور۔ پٹھے واڑنے، پٹھے واڑنے، پٹھے واڑنے۔ آ مہر جی۔ ہاں۔ اتنے سارے پٹھے۔ میرے ڈھور بھکھے نیں، میرے۔ لکھ تے لعنت اے۔ او تینوں میں نہیں تے آکھن لگا بھئی تینوں میں پٹھے نہیں، توں تھبی نہیں، لدا لا جاویں۔ میں میرے مہر بڑے سخی ہن، دیسن۔ ٹینشن نہ لے، پٹھے دیسن مینوں۔ لکھ تے لعنت اے۔ بھیڑا ریڈیو، بھیڑی خبر۔ اینوں کھلوتے رہن دے۔ کالی نائی آیا اے، کالی نائی، تہاڈے ڈر تے کالی نائی مار۔ کالی نائی تاں ساڈی واسطے موت دی مشہوری بنی کھلی اے۔ نائی وی بیٹھا ہویا، کدائیں اٹھیندا تے ایہدا تاں میں مکو بن لینا۔ انہاں جیہڑا، انہاں گاموں نائی نوں ذلیل کیتا اے۔ اس انہاں جیہڑا نا مارا مینوں دھروکیا اے، انہاں مینوں گالھیں کڈھیاں۔ اج انہاں نوں میں دسینا کتنے ویہاں دا 100 ہوندا۔ ہاں۔ جانا مہر تین وگ گئے۔ تے جانا کو پٹھیاں نوں پھیرا مرینا، کو میرے کم دے کھلوتے نیں کہ کئی نہ، کو ول ودیرڑی ہوئے تے جا کے بھاگ۔ مینوں تاں اج پہلی دی وار اے، مارا میں مار مار کے فنا چکدا۔ آ جاندا پیا۔ اٹھی گئی۔ بڑا نائی بنن لگا اے۔ کالی نائی آہدا میں، گھوڑا جہان توں اے۔ گھوڑی کالی سیاہ اے۔ اے نائی بندا اے۔ آ ویکھ نا موبائل ہی پیا۔ تے اے دی میں ہے آ ہر بلا انہاں دی مہراں دیاں لے جاونیاں۔ آ بوتل انہاں دی لے جانا۔ انہاں نوں مہراں نوں مڑ پتہ۔ اے وی نائی رکھن لگے نیں، کالی نائی، کالی نائی بڑا بندہ ہے۔ منہ وچ جیویں پکی تے لک ویٹی پئی ہوندی۔ میں جانا انہاں دا جیہڑا نا۔ آ ڈھورو نہ دسیا ہے پئے، پئی تہاڈا سامان کہہ چ آیا۔ پٹھے تاں بڑے کھلوتے نیں مہراں دے، کدائیں مہر آمدے نیں تاں جا کے نا۔ انہاں نوں آہنا تھبا سارا دیو، میرے تے ڈھور بھکھ توں مر گئے نیں۔ اے میرا اتھے سامان پیا ہئی تے کدے گیا؟ او نو! مہراں دا ہائی، تے آ میرا سامان ہی۔ کون لے گیا؟ بھائی نوں توڑ مہراں دا اولے پتہ نہیں میرے نال اے کی کرے۔ اگے میں بڑا اوکھا سامان لے آیا، میرا وی کوئی لے تے گیا۔ ہائے مہرا میرا بھلا تے کردا میں۔ اوئے کالی، کی ہویا ای؟ کیوں روندا بیٹھا ایں؟ روندی صورت۔ آ مہر جی، تسی سامان ایتھے رکھ گئے، میرا سامان ہی کوئی لیندو گیا۔ میرا موبائل ہی لے گئے۔ موبائل ایتھے رکھ گئے۔ تینوں اسی ایتھے بہا گئے، توں کدے گیا؟ آ مہر جی، میں آکھیا پٹھیاں نوں پھیرا ماری آواں۔ آیو، تینوں اسی ایتھے بہا گئے سے، توں گیا کدے آ؟ اے نپ، اے بنایا اج۔ بعد اتھوں آئی گیا۔ بعد۔ اے رڑی مار چھوڑی اے ساڈی۔ مینوں تاں مارا مار مار کے بھلا چا کیتا۔ او کالی، کھلو وے نا۔ کیا رولا؟ او کدوں پھٹیک لگی اے تے کدوں آندا پیا ایں؟ میں ہراں کول بیٹھا رہیا۔ ہاں۔ اتوں اٹھیا، میں آکھیا پٹھیاں نوں پھیرا مرے نا چھوری، میں آکھیا تھوڑے بہت باہر لئی۔ ہاں، ہاں، او مار کھاوا رہا۔ ہاں، اچھا۔ کھاوا۔ اچھا، اچھا۔ تے اودے گیا تے ہٹ کے گیا تے مہر دا موبائل پیا، او وی کوئی لیندو گیا تے میں او وی لیندو گیا۔ میں سوانی دی جتی تے کپڑے ویچ کے چھانی لئی آئی، او وی کوئی لیندو گیا۔ اچھا، تے ہور کئی ساڈے لائق؟ میں تینوں سمجھایا انہاں بندیاں نال نہ جا۔ اے ساری توں ہی کرائی اے۔ میں کائے نوں کرائی اے؟ تیرے اپنے کرماں دی اے تینوں سزا ملی اے۔ ہیں؟ اتھوں نیواں ہو کے نکل لوکاں۔